موسیٰ کلیم فرماتے ہیں میں ویکھیا بابے نے انگلی دا اشارہ کیتا اشارہ کر کے بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین پہ آ جاؤ بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑے دی شکل بن گیا اللہ دے نبی موسیٰ کی بارگاہ جب بابے نے عرض کی تھی نبی اللہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں میرا بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں دس جنیاں شانہ کی کھولیاں ہونی آسمان تو بدلا کے ٹکڑے زمین کے بلا لینا ہے بابے نے عرض کی تھی نبی اللہ نہ میرے سجدیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کی کھولیاں ہونی عرض کی تھی نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں خود نہیں پیتا 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا ہوں کہ میرے ماں دیا سری ویلا آیا ہوں میری اماں نے آکھیا میں پترا آ جاؤ چلا جاندی میری ماں دے سینے لگ جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی اللہ 20 سال میرا پتر میری خدمتاں کرتا رہا ہے میں جو منگتی رہی ہوں میں لے آگے دیتا رہا ہوں عرض کی تھی اللہ میرا آخری ویلا آ گیا ہے میں اپنے پتر کے بڑا راضی چلی آؤں اماں نے عرض کی تھی اللہ میں پتر آخری ویلا دعا دینی آؤں میرے بعد کسے ماما والیاں دعا نہیں دینی آؤں اماں نے عرض کی تھی اللہ میں دعا کرنی کہ میں 20 سال میری اماں دا رہا ہے جدو میں تر جاواں تو یہ اماں دا فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکاة ادا کرو اگر کوئی نماز تے پڑھے مگر زکاة تا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں اور اگر کوئی زکاة کروڑوں روپے ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں تیرے مال دی لوڑ کوئی نہیں اقیم الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر دوسری آیت فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون فرمایا اللہ کی اطاعت کرو تو محبوب کی بھی اطاعت کرو اگر کوئی اللہ اللہ تے کرے مگر رسول کریم دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے کہ میں نے تیری عبادت میں نے تیری وحدانیت دی تسلیم کرنا ادھی لوڑ کوئی نہیں جب تک در مصطفیٰ تے نہ آ جائے اور تیسری آیت فرمایا انشکر لی ولوالدیک فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر اگر کوئی اللہ دا شکر ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کرتا قرآن مجید دا مطالعہ کر کے دیکھیے قرآن پاک وچ اللہ کریم نے جتھے جتھے بھی والدین دا ذکر فرمایا اپنے ذکر دے فوراً بعد اللہ نے ماں باپ دا ذکر فرمایا ارشاد فرمایا کہ وبالوالدین احسانا اپنی ماں کے باپ پہ احسان کرو اولاد اپنے ماں باپ پہ کس طرح احسان کر سکتی ہے اور کیا اولاد اپنے ماں باپ پہ کوئی احسان ہوندہ ہے چودھری آصف صاحب نے انہاں برادران نے اپنی ماں دی لباس دے اس ختم پاک دا اہتمام کیتا تو کیا انہاں نے اپنی ماں تے احسان کیتا ہے ہرگز نہیں اولاد اپنے ماں باپ کی کتنی بھی خدمت کر لے اولاد ماں باپ کے کوئی احسان نہیں ہوتا ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تو انہوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس نبی پاک دے چاچا ذات قرآن مجید دے ترجمان تے پہلے مفسر اس نوجوان کو خیال آیا کہ صحابی رسول نے انہاں کو مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج کندھے تے مائی بیٹھی کہ مائی میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری اماں نے فرمایا کہ بیٹا میں دل کر دے کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے کہ میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے پوچھنا چاہیے کہ کیا میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر چھوڑیا حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی
آپ نے فرمایا سن میرا فتوا، فرمایا تین جنم دے لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن انہاں لمحے جو ایک لمحے دا بدلہ بھی اجی ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو ماں باپ دے احسان کون کرے؟ در اصل قرآن چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ کوئی احسان کرے ہووے نسلی تے آن والی نسلاں نوں دس کے جاندا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے، او دا احسان منیا جے۔ اللہ کے رسول تو بعد انسان سے سب تو زیادہ احسان یا وہ ماں دے تے یا وہ باپ دے۔ اللہ فرماتا ہے ہن انہاں دے احساناں دا بدلہ دے، انہاں تے احسان کر کے جتلامی نہ اجے تو اپنی ماں تے باپ دے احسانات دا بدلہ بھی ادا کرنا ہے۔ آئیے چک والیو میں قرآن مجید دی 2-4 آیات پڑھا کہ اللہ قرآن مجید دے ماں باپ دا کیویں ذکر فرما دے۔ پڑھیے قرآن جے ایک باری سبحان اللہ بولو سارے۔ میں جدو دستے سے بیٹھا میں ویکھ رہا تھی بڑے سمو مکمن ہو کے بیٹھے ہو، اسالے ثواب دی محفل چاہے ہو، جنی مرتبہ تو سبحان اللہ کہنا او ماں جی دے نام یا مال چ لکھیا جانا ہے، انہاں دی بخشش اور درجات دی بلندی دا باعث بننا ہے۔ ایک باری کچھ جو سبحان اللہ فرماؤ سارے، تھوڑا اور اونچا بولو بولا۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید میں 4 آیات مختلف مقامات کو پڑھیاں، ان چاروں آیات میں اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں کے اپنے باپ کے احسان کرو۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اصحاب بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت میری کرو کہ ماں باپ کا حسن سلوک کرو۔ آؤ میری ملت دے نوجوان مدرسہ جنہ ماں باپ دا پچھلیاں امتاں چ ادب کیتا، اللہ نے انہوں نے کیسے مرتبے دیتے۔ ایک گل میں حضور دی امی دی سناواں تے ایک گل امت مصطفیٰ جو دی جن نے اپنی ماں دا ادب کیتا تے رب نے اودے درجے بلند فرما دیتے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پیدل سفر مارے ملک انطاکیہ تو ملک شام مل جا رہے، اچانک رستے تے تھکاوٹ ہوئی تے عرض کی تیرا نبیاں میں تھک گیا میں سواری عطا فرما۔ اللہ نے فرمایا پہاڑی کے پیچھے چلے جاؤ تو ایک ولی بیٹھا ہے انہیں کھل جا کے سواری لے لو۔ اللہ دے نبی موسیٰ کلیم گئے تے ویکھیا بابا بیٹھا تے اکھیاں بند تے تسبیح پہ پڑے۔ کلیم ربانی نے فرمایا بابا جی السلام علیکم، بابے آگے کھول کے ویکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھ جاؤ۔ آپ بیٹھے تھے بابے اکھیاں بند کی دیا تے پھر تسبیح پہ پڑھ گئے تے اللہ کے نبی موسیٰ فرماتے نے میں خیال آیا اس بابے نے میں پہلی بار ملیا تے انہوں میرا نام کنے دسیا تے بابا آگے کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تانوں میرے کول بھیج سکدا میں تہاڈا نام بھی دس سکدا ہے۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے بتائیں بھائی دیکھیا کہ پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا کے کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ تے چک کوئی نہیں تو ہموں تے سواری چاہیے نا، میں جتھوں بھی لے آ کے دیواں۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے بابا آنکھ بند کر کے پھر تسبیح پہ پڑھ دے تو میں نے خیال آیا اے بابا میرے دل چ چھاتیاں پہ مار دے، انہوں اے آنکھ کتھوں ملی؟ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، اسی آنکھ دے نور نال ویکھ دیو، رب دے نور نال ویکھدا ہے۔
جب بابا یاد الہی تو فارغ ہویا کہ اللہ کے نبی موسیٰ نو کہنے لگا حضور سواری آ جائے، فرمایا آ جائے۔ اللہ کے نبی موسیٰ فرماتے نے ہوا چ ایک بندل کا ٹکڑا اڑتا جا رہا۔ نوجوان موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا بابے نے انگلی دا اشارہ کیتا، اشارہ کر کے بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین پہ آ جاؤ۔ بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑے دی شکل بن گیا۔ اللہ دے نبی موسیٰ دی بارگاہ جب بابے نے عرض کی تھی نبی اللہ جو سواری آ گئی ہے، اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں میرا بہنا تے بھول گیا۔ فرمان لگے بابا میں نبی تو ولی ہے، 10 جنیاں شانہ کی کھولیاں ہونی، آسمان تو بدلا کے ٹکڑے زمین کے بلا لینا ہے۔ بابے نے عرض کی تھی نبی اللہ نہ میرے سجدیاں دا کمال ہے، میری تسبیحاں دا کمال ہے، نہ میرے جگراتیاں دا کمال ہے۔ فرمایا بابا شانہ کی کھولیاں ہونی، عرض کی تھی نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری دی ماں بیمار ہو گئی، میں خود نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کرتا رہا ہوں۔ میرے ماں دیا آخری ویلا آیا، میری اماں نے آکھیا میں پتر آ جاؤ، چلا جاندی میری ماں دے سینے لگ جاؤ، میں رب نال دو گلاں کرنیاں نے۔ عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا، میری اماں نے عرض کی تھی اللہ 20 سال میرا پتر میری خدمتاں کرتا رہا ہے، میں جو منگدی رہی ہوں میں لے آ کے دیتا رہا ہوں۔ عرض کی تھی اللہ میرا آخری ویلا آ گیا ہے، میں اپنے پتر کے بڑا راضی چلی آؤں۔ اماں نے عرض کی تھی اللہ میں پتر آخری ویلا دعا دینے آؤں، میرے بعد کسے ماما والیاں دعا نہیں دینے آؤں۔ اماں نے عرض کی تھی اللہ میں دعا کرنی کہ میں 20 سال میری اماں دا رہا ہے، جب میں تر جاواں تو ایدیاں مندار کی ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی۔ فیصل آباد والے مرنا سارے نے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرنا۔ تے پوچھے نہ پترا کلو جنہ دی ماں ٹر گئی تھی۔ میں پرسوں بھی فیصل آباد آیا تے میں گل کر رہا سا کہ عید والے دن ویکھیا کرو سارا زمانہ نویں کپڑے پا کے عید کی خوشیاں مناتا ہوندا ہے، پر جنہ دی ماما ٹر گئی نا کوئی عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، او قبرستان جاندے۔ لوگ عید منا دے ہوندے نے تے او ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے۔ کوئی ماما ٹر جاندے پھر عید دی عید نہیں لگدی، انج لگدا جی میں ساریاں خوشیاں نے ڈیرے قبرستان لگا رہے ہیں۔ میرے کو ایک دن بڑے بابا جی بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا تے میری دکھاں چی گزر گئی، اور شکر ہے پتر جوان ہوئے تھے، کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ چلا گیا، اللہ نے کٹھیاں میں دیتیاں تے کاراں میں دیتیاں تے رب دے بڑی فضل ہو گئے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ کا بڑا فضل ہے۔ میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روم دے کیوں ہو؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا، کاش اندر میری ماں ہوے، ٹر جانتے دل کردا کدے ماں ہوے، کوئی اونج پیار کرے جویں میرے ابو کردے سی، کوئی اونج بلاوے جویں میری ماں بلاندی سی۔ ماں ٹر جائے یقین کریا جی انج لگدا زمانہ ہی اجڑ گیا۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے ہیں تے سر نگا ہووے پیر مرنے کد خالی امام باجے محمد کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بچاؤ کون کرے رکھوالی۔ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ،
نبی کریم دا خون نکلیا کملی والے روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن تیرے آقا کعبے والے ویکھ کے روندے رہے عرض کردے نے کعبے والے آؤ دکھ ماواں نوں سنائی دینے دکھ پیواں نوں سنائی دینے عرض کیتی یا اللہ میری اماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں انما اشکو بثی و حزنی الی اللہ عرض کیتی کعبے والے تینوں دکھڑے سناونے آیا نوجوان در شام دا ویلا چاچا میر کا شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی ابھی دے حمزہ نے فرمایا رونی کیوں ہے کہنے لگی کعبے کو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں رو گئے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلیا جب ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نام لگایا کہنے لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ آندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ آندی نکراں چ کلیاں بیٹھ کے نہ روندا پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماواں باج محمد بچاؤ یہ کون کرے رکھوالی اے ماں مرے پہ ماں پہ مک پیر مرن بیڑا بیلا محمد بچاؤ مک جاندا کہ میں لاؤ بھائی پاؤں گھمرے تے محمد بچاؤ مک جاندا خبر صاحب گجر صاحب کے مطلب میرے نا سیالکوٹ کے اندر ایک بہت بڑے تاریخ خطیب گزرے انہوں نے نام کی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی آپ اپنی تقریریں فرماتے سن کہ جب میں جلسہ سے تقریر کریں جانا نا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شدہ بیان عالم نبیل فاضل جلیل مقرر ذیشان حضرت علامہ مولانا حافظ قاری پیر محمد یوسف نقشبندی مجدی سیالکوٹی دامت برکاتہ ملالیہ فرماتے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلے کے ٹھنڈ نہیں پہن پر جدو اتی رات ویلے جلسہ موقع کے گھر جانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری بڑیری بھی ماں جاگ دی ہوندی ہے اجے جا کے میں دروازے تے ہاتھ ہی رکھنا اندروں میری ماں کی آواز ہوندی ہے بھائی یوسفہ آ گئے اسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر وہ گھر چ جڑی پینڈو جی ماں ہے نا وہ جڑی سادی بھی ہے تے ان پڑھ بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کر دیئے یوسفہ وہ آ گئے فرماندے سن ہو رہے کیڑے پیار نہ یوسفہ کہندی کلیجے اٹھے پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر وہ جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے اے ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میری امی بلاوی سی امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک نقل فرمائی کہ رسول کریم نے کہتے ہیں اشاعتی نماز پڑھائی تے صحابہ بدخ انور کیتا تے میرے نبی نے اکھا چاہیے اتھرو ڈگلے کہ تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے صحابہ تے یار دے گزر دے پانی دا قطرہ ڈگن نہیں سکتے دے انہوں نے آکھا کملی والے تیرے اتھرو کون ڈگ دے بیٹھے
صحابہ نے روح کی عرض کی یا رسول اللہ کیوں پہ روندے ہو؟ یہ کسی تکلیف دیتی ہے سانو دسو، اپنے پتر توڑیاں زلفاں دے کنڈلاں تو بار دئیے، یا رسول اللہ کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں۔ عرض کی سونا پھر روندے کیوں ہو؟ فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوتی، میں نے ماں یاد آ رہی۔ میرے آقا نے فرمایا صحابہ میں تو پوچھو اج میں محمد تک کی دل کر دے۔ عرض کی سونا کی دل کر دے؟ فرمایا میرا جی کر دے کاش اج میری ماں آمنہ زندہ ہوئے تے او حجرے چ میری ماں بیٹھی ہوئے تے میں تے عشاء دی نماز دی نیت کراں، میں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ۔ فرمایا میں محمد جی کر دے میری امی دی آواز آوے تے میں اپنے رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں۔ اج تے ماما روندیاں تے باپ کر لاؤندے، ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا کہ یہ گھوری پا کے باپ پر پتر ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدے نہیں کتھوں آیا، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اج ماما اپنے پتر نو ڈردیاں بلاندیاں نہیں کہ میرا پتر جے برا بول گیا تے میرا کدھر کلیجے نہ پھٹ جاوے۔ او ماما جڑیاں وڈیاں نہیں آ کے کہندیاں آسی صاحب نو تعویذ لکھ دے میرا پتر مینوں بلاندا نہیں۔ پر جس نبی دا تو کلمہ پڑھے نا اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے نا، فرمایا میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے تسی سبحان اللہ نہ بھی بولو، میں تانوں ایک گل بس سمجھا کے جانا۔ میں چند دن پہلے امریکہ تو آیا، ہن میں انگلینڈ چلیا، میں جاپان، حضرت میں اپنی زندگی 5 بر اعظم پھر کے ویکھ لے۔ میں اپنی زندگی 25 سالہ دورے خطابت میں دنیا دے عظیم ترین لوگوں بھی ملیا، مگر میں کائنات اندر جس عظیم مرتبے والے بندے نو ملیا تو میں پوچھا نا کہ مقام کتھوں لے؟ میں نے زندگی ایک بندے بھی آج جملہ نہیں آکھا کہ آسی صاحب اس مقام تے میں اپنی محنت نال پہنچیا۔ میں نے 3 جملے جو ایک جملہ کسی نہ کسی نے ضرور آکھے، کسی نے آکھا میری ماں دی دعا ہے، کسی آکھا میرے ابو دی دعا ہے، تو کسی آکھا میرے مرشد دی دعا ہے۔ میں نے قدر اے میرے دائیں میں تواڈے علاقے دے معزز لوگ بیٹھے نہ پوچھ لے جو بولے کر کے کہ اے عزت کتھوں لئی، اے مقام کتھوں لیا؟ اے خبر صاحب ساری دنیا پھری پوچھ لو کتھوں مقام لے؟ او نات خان تانوں کہہ رہے سن نہ ہون کہ ماں دی دعا ہے۔ تاریخ پڑھ کے ویکھ لو۔ میں ایک دعویٰ ممبر رسول تے کرن لگا، حضرت نبوت اور صحابیت کے بعد جیڑا بھی مرتبہ ہے جب تک وہ کہ ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا۔ میں جملہ دوبارہ آسان کر کے عرض کرن لگا، میں کہنا یہ چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا، ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا۔ بس اس تو بعد جتنے بھی مرتبے نے جب تک ماں دی دعا نہ ہوئے وہ نہیں ملتے۔ یاد رکھو صحابہ تو بعد مرتبہ تابعین دا، تے جڑا تابعین دا سردار ہے نا او دا نام ہے حضرت خواجہ ویسے کرنی۔ نبی کریم تو پوچھا گیا خواجہ ویسے کرنی نے مقام کتھوں لے آئے؟ میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو۔ یار غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں، ہر پیر دا عرس سال بعد منایا جاتا ہے، پر غوث پاک دی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاتی ہے۔ پر غوث پاک اونے کہ جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی۔ غوث پاک اونے جنہوں نے 15 سال ایک پاؤں تے کھلو کے ہر رات پورا قرآن پڑھے۔ پر جدو پوچھا گیا مقام کتھوں لیا جائے کہ بابا جی نے 40 سالوں دے تذکرہ نہیں کیتا کہ 15 سال دی تلاوت دا ذکر بھی نہیں کیتا۔ پوچھا مقام کتھوں لیا؟ غوث پاک کی میں بنے؟ فرمایا امی نے بچپن چا کہا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ پتہ چلیا پاویں خواجہ ویسے کرنی ہوئے پاویں غوث پاک ہوئے پیچھے دعا مانگو۔ میں کل داتا صاحب تقریر کی تھی، داتا صاحب دی کتاب پڑھ کے دیکھ لو پیچھے دعا مانگو۔ او پاک پتن دا دولہ ہر ماپل چنارہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ پڑھے لکھے بیٹھے اس زمانے جو اتنے ولی نے اے نعرے فرید دی کیوں لگ دینے؟ سبحان اللہ! تسی سبحان اللہ گر جا کے سبحان اللہ! بھئی نعرے فرید دی کیوں لگ دینے؟ آج بھی جا کے قبر تک پوچھو تے بابے دی قبر چو آج بھی آواز آوے گی پھلا ہوئے میری ماں دا جنہیں آکھے سی فریدہ نماز پڑھیا کر۔
بچپن چرچ کی امی نماز پڑھی کی ملتا اکھے شکر مل دی ہے کیونکہ شکر پسند تھی اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں ماں نے مصلی بھی بچھایا تو شکر دی پوری بھی مصلی دے نیچے رکھ دیتی سلام پھیریا تے امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھی نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے مصلی چکے شکر نکلی کھاتی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے اکھے امی نماز پڑھی امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں امی نے پھر پوری بنا کے شکر دی پوری مصلی کے نیچے رکھی اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیا پوڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جب پکے نمازی ہو گئے نا ایک دن بارو کھیڑ کے آئے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے امی نے فرمایا بے فرید پتر بے وضو تے کر لائے عرض کی تھی امی وضو بارو کر کے آئے انہاں کہہ کے نماز دی نیت کر لئی نوجوان ادھر فرید نے نیت کی ادھر ماں نے مصلی بچھا لیا تے سجدے کرو گے کہنے لگی اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے ربا اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے اماں نے سجدے کر دی کی آگا اج شکر دے انتظام میں کر دی رہی ہوں اج ماں دی لاج رکھنی ادھر ماں سجدے کرو رہی ادھر فرید نے مصلی چکیا تھلے شکر دا دریا پیا کر ڈال اب آگے کے قیامت دی آخری ہے اللہ دوڑ کی آگے میں شکر دا دریا کر ڈال سینے لانے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اجے نہ رکھی یہ تذکرہ چھیڑا تے وقت درکار ہے چونکہ میں انہیں آخری گل کر کے بس اجازت چاہوں او بخارا شہر تے ماں دا نوجوان بچی تو دا دل کی تعالیٰ میں نے پتر دے انہیں عرض کی تھی کہ پتر دے گا تے نام محمد رکھاں تے تیرے محمد دین دا عالم بنا گی اللہ پتر دے دیتا بڑا سونا پتر تے ماں بڑے چاواں نال بھی پالے مگر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے بیچا ٹھوکراں کھا کھا کے ڈگ دے اماں نو خیال آیا کہ ڈگ دے سارے نے پر اس زیادہ ڈگ دے ماں نے غور کیتا کہ پتہ چلیا کہ پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں ماں دی تے چیخ نکل گئی مصلی بٹھا کے سجدے چ کہن لگی میں میرا نہیں منگیا میں تے منگیا سی پتر دے میں کبھی دیالی بناواں گی عرض کیتی یا اللہ تھا نوری کوئی نہیں ساری زندگی ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا اماں نے عرض کی یا اللہ تیرے محمد نور دا واسطہ تیرے محمد آنکھاں دا نور دے دے اللہ دی سجدے کی روندے آیا کھلا دی گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک رہے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا عرض کی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اللہ نے اٹھ کے بیٹھیا پتر دی آنکھاں دا نور آ گیا یہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی آوے جنہوں دنیا امام بخاری کہنی پتہ لگیا پاویں ولیاں دا امام ہوئے تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں مانگی یہ تے وضاحت دیواں تے بڑا وقت درکار ہے پاویں سلطان باؤ دی سیرت پڑھ کے دیکھ لے حضرت خواجہ بایزید بستامی دی سیرت پڑھ کے دیکھ لو حضرت امام شافعی کے امام ابو حنیفہ نو پڑھ کے دیکھ لو جتنے مرتبے والے لوگ سننا پیچھے دعاواں ماں دی نہ سن یہ میری ملت نوجوانوں ساڑھے تو پہلے نو مرتبے ماں دی دعا نہ ملے نہیں پھر میں نے سچی دس مینوں تے نو مرتبے ماں دی دعا بغیر کیوں نہیں مل سکتے میں اپنی ماں دے سامنے اونچا نہ بولیا جی تے ابو دے کدھر پیچھا نہ کریا جی میری تیری جنت ماں دے قدمہ تھا لوے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے اپنی جنت ابھی ادب کرو تے اپنی جنت دی جنت ابھی ادب کرو میں دعا گو ہاں کہ اللہ کریم حضور دی امی دا صدقہ جنابی بھائی محمد آصف گجر صاحب دی والدہ دی درجات دی بلندی فرمائے مرحومہ دیاں قبر دیاں راتوں اللہ منور فرمائے ساڑا ہونا جانا قبول فرما کے اللہ سارے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا الحمدللہ. حضرت صاحب